السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ تے آ گئے آں جی اسیں۔ اج میں تھوڑا جیہی بس گل کراں گی، طبیعت سیٹ نہیں اے۔ معافی چاہنی آں کیونکہ کل اسیں جیہڑا ٹریفرڈ سینٹر گئے، پرسوں اسیں مال گئے ساں، کل اسیں ٹریفرڈ سینٹر چلے گئے بچیاں نوں لے کے، کہ چھٹیاں نیں تے آؤٹ ڈور تے ایتھے کتے نہیں جا سکدے، سردی بہت زیادہ اے۔ تے باقی ایہی ہو جاندا اے کہ چلو کسے مال وغیرہ چ چلے جاندے نیں بچے، کوئی گیمز وغیرہ کھیڈ لیندے نیں، تھوڑا جیہا اوہناں دی آؤٹنگ ہو جاندی اے، بس بچے خوش ہو جاندے نیں۔ اس توں اسیں لے کے گئے ساں ٹریفرڈ سینٹر مانچسٹر۔ ساڈے توں تقریباً 40 منٹ دا رستہ اے ساڈے ایتھوں۔ اسیں اکثر جاندے رہنے آں، کدی کسے دی برتھ ڈے وغیرہ آوے تے اسیں فیر مانچسٹر ای جانے آں۔ لیکن کل سانوں 1.5 گھنٹہ لگیا جان چ، اینا رش سی رستے، بارش وی بہت اور پوری ہائی وے تے گاڑی اور گاڑی۔ فیر اس توں بعد جدوں اسیں پارکنگ ایریا چ گئے، بھئی ہر جگہ فل، ہر جگہ فل۔ خاصی دیر اسیں گھمدے رہے، بڑی مشکل نال اک بندے نے اللہ گڈی کڈھی، اسیں اوہنوں دعاواں دتیاں وی اللہ تیرا بھلا کرے، تے اسیں جلدی نال گڈی لائی۔ لیکن شدید بارش ہو رہی سی۔ اوہ بارش چوں نکل کے پارکنگ ایریا توں جو مال دے اندر تک گئے آں نا، اسیں سارے بھج گئے۔ تے میری طبیعت اینی خراب ہو گئی۔ اسے طرح ای واپسی تے ہویا کہ اسیں واپسی تے نکلے آں، فیر پارکنگ تک آئے۔ اس توں بعد کھانا کھان واسطے اک جگہ گئے، اک ٹرکش ریسٹورنٹ وچ کھانا کھادا، بچیاں نوں پسند اے۔ تے اوتھے اسیں کھانا کھادا تے اوتھے وی پارکنگ دور ملی اور بارش مسلسل ہو رہی سی، فیر بھج گئے۔ فیر اس رات آندے ای میرا تے گلا ہو گیا شدید خراب اور مینوں ساہ دا شدید اٹیک ہو گیا۔ رستے وچ ای میری طبیعت خراب ہو گئی سی۔ آندے ای میں گڑ والی چاہ بنائی تے میں کہیا بھئی چھتی چھتی میں تے گڑ والی چاہ پیواں تے اپنی سکائی کیتی، بام لائی، لیکن بڑی طبیعت اور بخار چڑھ گیا۔ ہالے وی اس وقت وی مینوں بخار ہیگا وے۔ ایہہ میں انہیلر فیر اپنا رات بھر یوز کردی رہی۔ بہت مینوں ساہ دا، جدوں مینوں زیادہ ہو جاندا اے، فیر میں سپیسر دے نال کرنی آں، کیونکہ فیر کھانسی اینی آندی اے کہ منہ بند نہیں ہوندا، تے اس وجہ نال سپیسر دے نال نا اس طرح کر کے میں فیر کھچنی آں۔ رات بھر ایہہ میرا سپیسر میرا ساتھی رہیا، ہاتھی میرا ساتھی نہیں اے، سپیسر میرا ساتھی رہیا۔ تے گانا شانا تے اج مینوں لگدا کچھ نہیں میں گا سکنا، کیونکہ بڑی جو گلے دی حالت خراب اے۔ مینوں تے لگ رہیا سی میں گل وی نہیں کر سکاں گی۔ کل میں جے ٹریفرڈ سینٹر گئی، میں اوہدی ویڈیو بنائی، چھوٹے چھوٹے اوہی کلپ بنا لئے، لیکن ہالے اوہنوں میں جوڑنا وے، اوہ بہت لمبا کم اے، پر میرے چ ہمت نہیں ہو رہی۔ بخار دی وجہ دے نال تھوڑا جیہا بخار گھٹیا اے۔ میں کہیا چلو میں تھوڑی جیہی گل کر لواں۔ شبنم حسنین نے ولاگ دیکھیا جیہڑا شاپنگ والا، تے اوہناں نے کہیا کہ واہ جی واہ، شاپنگ ہو رہی اے، اور بڑے اوہناں نے کہیا کہ میں وی بچیاں دے نال جدوں جانی آں نا تھوڑی جیہی شاپنگ کر کے، تے میں تھک جانی آں، میں بیٹھ جانی آں، باقی بچیاں تے سٹ دینے آں۔ تے اسے طرح ای اوہناں نے کہیا کہ بھکھ وی بڑی لگ جاندی اے۔ تے بالکل ٹھیک کہیا شبنم جی تسیں کہ اس طرح ای ہوندا اے۔ میں خود تھک جانی آں، بچیاں نوں کہنی آں تسیں کردے رہو شاپنگ، میں تے ایتھے بیٹھی آں، جتھے خالی سیٹ ملدی اے نا میں بیٹھ جانی آں۔ تے بچے فیر شاپنگ وغیرہ کر کے آ جاندے نیں۔ تے اس طرح اسیں اس دن شاپنگ اینی کوئی خاص نہیں کیتی تے کل وی کوئی بہت زیادہ نہیں کیتی، لیکن کتے بندہ جاندا اے نا، چلو فیر کچھ نہ کچھ ایسا لے لیندا اے کہ چلو میں وی اس طرح بچیاں واسطے پاکستان جانا اے نا، تے میں تھوڑے نیلز لئے بچیاں واسطے۔ ایہہ دیکھو، ایہہ مختلف کلرز دے نیلز لئے کہ بچیاں خوش ہو جاندیاں نیں لا کے۔ اوہ بس ایہہ کچھ، ایہہ دیکھو، ایہہ نیلز لئے میں تے ہور دو تن ہور کلر دے نیں۔ مصطفیٰ، پلیز دروازہ بند کر دو میرا بیٹا۔ اک منٹ۔ ایہہ دیکھو، ایہہ میں نیلز لئے مختلف کلر دے۔ میں کہیا چلو بچیاں نوں اوتھے میں گفٹ دے دیواں گی اک۔ تے ایہہ میں ٹوپیاں لئیاں دو۔ ایہہ دیکھ لو جی، اک ایہہ ٹوپی لئی، اک ایہہ ٹوپی لئی۔ اس کلر دی ٹوپی میرے کول ہیگی اے، میں ایہہ اپنی سسٹر واسطے لئی اے۔ میری چھوٹی سسٹر نیں، اوہناں نے فرمائش کیتی سی تے اوہناں واسطے میں لئی اے۔ اک ٹوپی میں لئی اے عظمیٰ واسطے۔ عظمیٰ نے اس دن فرمائش تے نہیں کیتی، سوری۔ عظمیٰ کہندی سی، "باجی، میں وی ٹوپیاں دی بڑی شوقین آں۔" تے عظمیٰ، میں اک اپنی سسٹر واسطے لئی، تسیں میری بھین او، تے میں اک فیر تہاڈے واسطے لے لئی۔ تسیں مینوں باجی کہندے او، تے اک میں تہاڈے واسطے لے لئی۔ ہن تسیں مینوں کمنٹ وچ پلیز دس دیو تہانوں کیہڑا کلر پسند اے، تاکہ فیر میں اوہ تہاڈے واسطے رکھ دیواں۔ تے ایہہ شاپنگ کیتی۔ اک میں لیا، ہاں، سب توں اچھی چیز جیہڑی میں لئی، اوہ میں تہانوں دسی نہیں۔ ایہہ میں لیا اک بلو کلر دا کاجل۔ مینوں بڑا شوق اے کاجل دا، مینوں کاجل میرا فیورٹ اے۔ تے اوہ بلیک کلر دا تے پچھلی دفعہ لیا سی، پچھلی دفعہ جدوں اسیں ٹریفرڈ سینٹر گئے تے اوہ میں کاجل لین لگی تے اوہنے پچھیا، "کیہڑا کلر چاہیدا اے؟" میں اینی حیران ہوئی، میں کہیا، ہیں، کاجل چ وی کلر ہوندا وے؟ مینوں تاں پتہ ای نہیں سی۔ میں کہیا، مینوں تے ایہی سی کہ بئی کالے رنگ دا ای کاجل ہوندا اے۔ کہندے، نہیں، ہن تے بڑیاں قسماں دے کاجل آ گئے نیں، براؤن، بلو، یہ وہ۔ میں بڑی حیران ہوئی، میں کہیا میرے واسطے بڑی حیران کن خبر سی۔ تے فیر میں کل نور فاطمہ نوں کہیا کہ نور فاطمہ، چلو اک بلو لے کے ٹرائی کرنے آں۔ اسی اک لیا بلو، اج میں بلو پایا۔ ہن تسی مینوں دسو کہ بلو کیسا لگ رہیا اکھاں وچ۔ میں تے فیر اج میں بخار چڑھیا ہویا سی، میں گھما گھمو کے نا اکھاں چ پا لیا۔ میں کہیا چلو وی ٹرائی تے کریے، اوتھے تے نہیں کیتا۔ ہن میں لے کے آئی آں، پیسے خرچ کیتے نیں، 9 پاؤنڈ دا شاید ملیا وے۔ تے ایہہ ہن پتہ نہیں کیسا لگ رہیا۔ بہرحال میں اک بلو جیہڑا نا ایہہ کاجل لیا۔ تے لو بئی، ایہہ سی میری شاپنگ۔ تے ایسی کوئی خاص شاپنگ نہیں سی، کیونکہ پورا سال ای اسی خریددے رہنے آں۔ بس اس طرح ہوندا اے کہ جیہڑا سیزن اس طرح ہوندا اے کہ تسی نکل جاندے او باہر، تھوڑی جیہی تفریح ہو جاندی اے، کیونکہ اینی زیادہ سردی اے نا، باہر نکلنا مشکل اے۔ عظمیٰ نے کیا کمنٹ کیتا کہ عظمیٰ نے کہیا کہ باجی، تسی ذرا باہر نکلیا کرو، اپنے ارد گرد دے علاقے وی دکھایا کرو، لوک دلچسپی دے نال ایہہ چیزاں دیکھدے نیں۔ عظمیٰ، تسی بالکل ٹھیک کہیا وے، پر عظمیٰ، ایتھے مائنس وچ ٹیمپریچر جا رہیا اے، -8، -7، ٹھنڈیاں ہواواں اور بہت بری حالت اے کہ باہر نکلنا بہت مشکل اے۔ حالانکہ اسی کل گاڑی تے گئے، گاڑی تے آئے، لیکن اس توں باوجود وی میری حالت خراب ہو گئی۔ انشاءاللہ جس موسم تھوڑا بہتر ہوئے گا نا، فیر میں نکلاں گی باہر۔ تے تہاڈا شکریہ۔ تے شبیر حسین صاحب نے وی کہیا بئی بڑے شاپنگاں کر رہے او، مزے مزے۔ تے میں کہیا بئی ہاں بئی، مزے اسی وی کر رہے آں۔ تہاڈے سارے دوستاں دا میں بہت شکریہ ادا کرنی آں کہ میں تھوڑے جیہے میرے دیکھن والے نیں، پر جنے وی دیکھن والے نیں، میں دل دی گہرائیاں دے نال نا اوہناں دا شکریہ ادا کرنی آں کہ تسی میرا حوصلہ او، تسی مینوں اس طرح اک حوصلہ دتا وے کہ میں فیر کہنی آں کہ نہیں بئی، میں یوٹیوب نہیں چھڈدی، میں کردی رہنی آں یوٹیوب۔ کوئی میری ویڈیو ہو سکدا وائرل ہو جائے، امید پہ دنیا قائم ہے، لیکن نہیں وی ہوئے گی تے لیکن چلو تھوڑی اسی کوشش ہور کر رہے آں۔ ہن ویڈیو وائرل ہونا میرے اپنے وس وچ نہیں اے کہ بئی میں وائرل کر دیواں، تے یوٹیوب نے ای کرنی اے۔ بہرحال دیکھو کدوں اوہنوں ساڈے تے ترس آئے گا، ساڈے ورگیاں تے۔ لیکن ایہہ وے کہ تہاڈی دوستی جیہڑی اے نا، اوہ میرے واسطے قابل فخر اے۔ تہاڈی جیہڑی محبت اے نا، اوہ میرے واسطے بڑی قیمتی اے کہ اک دوست دا مطلب ایہہ ہوندا وے کہ اوہ دوست دی گل سنے، اوہنوں حوصلہ دیوے، اوہدا حوصلہ بنے۔ تے تسی میرا حوصلہ بنے او، تسی مینوں نہیں، میرا کوئی زیادہ، اوہی تے کہہ رہی کہ میرے چ کوئی خاص ایسی اوہ چیز نہیں اے، لیکن تسی مینوں دیکھ لیندے او، پسند کر لیندے او اور میرے توں اک کمنٹ کر دیندے او، تے میں بہت تہاڈی شکر گزار آں۔ عمر حیات صاحب وی دیکھدے نیں، اوہ باقاعدگی دے نال اوہ وی کمنٹ کردے نیں، میں اوہناں دا وی شکریہ ادا کرنی آں۔ شبیر حسین صاحب دا شکریہ ادا کرنی آں۔ ابوبکر صاحب کدی کدی آندے نیں، عروہ تے ماہم، جنے وی مینوں دیکھن والے نیں، میں ساریاں دا شکریہ ادا کرنی آں۔ عمر حیات صاحب، تسی اک کمنٹ کیتا، پتہ نہیں مینوں سمجھ نہیں آیا، میں اس توں اوہدا جواب مینوں نہیں آیا کہ تسی گھیرا کیہا لفظ کہ کی کیہا وے، کہ اوہنوں ایکسپلین کرو بڑے آسان الفاظ وچ۔ تے مینوں اگر لفظ سمجھ آ جائے گا نا، تے میں تے فیر گل کر سکاں گی، لیکن مینوں ہلے سمجھ ای نہیں آیا کوئی لفظ کی۔ اگر تسی ایہہ ویڈیو دیکھدے او، ایہہ ولاگ دیکھدے او، تے فیر مینوں دوبارہ توں لکھو کہ تسی کی گل لکھنا چاہ رہے او، کہ مینوں واقعی میری ذرا عقل جیہڑی نا تھوڑی موٹی اے، ایتھے جیہڑا وے نا پاسا ایہہ موٹا ای اے۔ تے بہرحال اج تے میں ہن ٹوٹے شوٹے جوڑاں گی جیہڑے تے کراں گی کہ میں کہیا ناغہ نہ ہو جائے۔ فیر اوہی کہندے نیں کہ اگر تسی ناغہ کر دیندے او تے یوٹیوب تہاڈی محنت دیکھدا وے، اوہ دیکھدا تسی کنی محنت دے نال پا رہے او، روزانہ پا رہے او ویڈیوز کہ نہیں پا رہے او۔ اوہ فیر میرا فیر اوہ کہندے غیر حاضری لگ گئی تے یوٹیوب والیاں نوں غصہ نہ چڑھ جاوے۔ تے اس توں میں ہن میں بیٹھی میں خطاب کر رہی آں، حالانکہ یقین منو میرا اس وقت وی بخار اے۔ فیر ملنے آں انشاءاللہ، تھوڑا کل میں تھوڑی بہتر ہو جاواں، میں تہانوں کوئی گانا شانا وی سنا داں گی۔ کل ویسے مال وچ نا اینا رش سی، کن پڑی جیہڑی کہندے نا، آواز سنائی نہیں دے رہی سی۔ میں اوتھے وی بیٹھ کے گانا گا لیا۔ میری نچدی دے کھل گئے وال، پب میری گت کردے، مینوں لگیا 16واں سال، پب میری گت کردے۔ تے نور فاطمہ کہے، یہ آپ کیا کر رہی ہیں؟ میں کہیا، بس میں اس طرح ای کر رہی آں۔ تے بڑا اوہ میں کلپ جوڑاں گی تے تسی دیکھیو۔ تے ہن فیر چلنی آں، کیونکہ ایہہ تھوڑی جیہی میری شاپنگ سی اور اسی تھوڑا کھانا کھا لیا کل، بچے خوش ہو گئے، کیونکہ سردی اینی زیادہ اے کہ کتے تسی گرمیاں وچ تے لوک بہت وافر مقدار چ نکلدے نیں، پارکس بنے ہوئے نیں اور مختلف جگہ نیں، جاندے نیں، سائیکلنگ کردے نیں لوک۔ ہر کوئی اپنی مرضی دی جگہ تے جاندا اے، کوئی پہاڑاں تے نکل جاندا اے، کوئی کسے جگہ۔ لیکن سردی اینی زیادہ ہوندی اے کہ تسی کتے نہیں نکل سکدے۔ گھر وچ تسی ہیٹنگ توں بغیر تہاڈا گزارا نہیں اے۔ تے ہیٹنگ تسی چلاندے ہو تے فیر تہاڈا مطلب گرم ہوندا اے گھر۔ تے اس طرح، ہن عظمیٰ دی فرمائش میں نوٹ کر لئی اے۔ مینوں ماہم نے وی اک دفعہ کہیا سی کہ تسی اگر ایہہ میک اپ دیاں چیزاں سانوں دکھاؤ، تسی مال جایا کرو، تسی ایہہ کریا کرو، فیر تے میں سارا دن تہاڈا چینل دیکھاں۔ مینوں ایہناں چیزاں دا شوق اے کہ تسی، اصل چ ماہم دی فرمائش تے ہی فیر میں اک دفعہ نکلی ساں۔ میں کہیا چلو، ایہہ کہندے نیں، اوہ کہندے سانوں شوق اے باہر دیاں ایسا چیزاں دیکھیے، سٹورز تے دیکھیے۔ تے میں اک دو دفعہ کوشش کر لئی کہ چلو کیمرہ لے کے ایسا چلے جاؤ، گھما گھمو دیو، ہور کی کرنا اے۔ تے اوہ میں وی اس طرح کوشش کیتی سی، لیکن ایہہ وے کہ ہن میں ذرا موسم ٹھیک ہوئے گا نا، تے فیر میں انشاءاللہ ضرور نکلاں گی باہر۔ اور دوسری گل اے کہ فی الحال جیہڑا وے، اوہ مینوں اندر ہی بیٹھ کے گل کرنی پئے گی۔ عظمیٰ، تہاڈے کول معذرت چاہنی آں۔ اور ہاں، عظمیٰ نے ایہہ وی لکھیا کہ باجی کل کہاں تھی؟ عظمیٰ، میں اس دن اسی گئے ساں، رافع دے گھر گئے ساں۔ اوہ آ جا میرا بیٹا، آ جا۔ Yeah, I'm gonna brush my teeth. اچھا، مصطفیٰ آیا، مصطفیٰ نے آ کے ہگی کر لئی اے۔ مینوں بہت پیار کردا مصطفیٰ۔ مصطفیٰ، ڈور کلوز کر کے جانا بیٹے، پلیز۔ تے اوہ جدوں وی نیچے آندا نا، فیر مینوں ہگی کر لیندا۔ تے اس طرح فیر میں انشاءاللہ نکلاں گی باہر۔ تے فی الحال تے بھئی مائنس ٹیمپریچر وچ نکلنا بڑا مشکل اے۔ ٹوپی میں پا لئی اے تے قہوہ میں ہن اپنا پین لگی آں۔ صبح میں جیہڑی چاہ پیتی اے گڑ والی، تے ہن میں کوئی ادرک شدرک پا کے کوئی قہوہ شہوہ اپنا بنان لگی آں۔ تے بس تھوڑی جیہی تہاڈے نال میں گل بات کر لئیے۔ کسے دا اگر کمنٹ میں بھل گئی ہوواں تے میں معافی چاہنی آں۔ میری کوشش ہوندی کہ میں سب دے کمنٹ دا جواب دیواں۔ عظمیٰ، اس دن میں جیہڑی لائی کرسمس دے حساب نال اسی سکاٹ لینڈ گئے ساں، اوہ میرے کول ویڈیو پئی ہوئی سی، میں لا دتی۔ میں کہیا کرسمس دے حساب نال بڑے خوبصورت سکاٹ لینڈ گلاسگو وچ اوہ جیہڑا ایہناں دا چرچ کہہ لو، گرجا کہہ لو ایہنوں، کیتھیڈرل، بہت ہی خوبصورت۔ میں، یقین منو، میں حیران رہ گئی۔ میں اپنی پچھلی ویڈیوز وچ سکاٹ لینڈ ٹور وچ اوہدی لائی وی ہوئی اے، میں کجھ بول کے وی میں لائی اے تھوڑی جیہی وچ میں، لیکن ایہہ میرے کول اس طرح ہی پئی سی، میں فیر لا دتی۔ میں کہیا چلو کرسمس دے حوالے نال لا دینی آں۔ اوہ ایسا لگدا سی کہ ایہہ جنات ایہہ بلڈنگ بنا کے گئے نیں۔ اینی بڑی بلڈنگ، اس طرح اوپر تک دیکھنے ساں تے اوہ شاہکار نیں اوہ بلڈنگز۔ بلڈنگز دیکھو نا تسی، اینیاں 200-200 سال پرانیاں، 300-300 سال پرانیاں بلڈنگ، تسی حیران رہ جاندے ہو۔ جدوں ٹیکنالوجی نہیں سی، جدوں کوئی چیز نہیں سی، اوہ کس طرح بن گئیاں۔ تے مینوں تے اینی اوہ بس اوہ حیران کن چیزاں سن جیہڑیاں اسی اوتھے بلڈنگز وغیرہ دیکھیاں، بہت ہی۔ ایہہ چرچ وی بڑا ایہناں دا پرانا چرچ، اور اوتھے فیر مختلف حضرت عیسیٰ علیہ السلام دے وی اوہ پئے نیں، حضرت یعقوب علیہ السلام دا وی وچ پیا سی، اوہناں دی چیئر، مختلف چیزاں اوہناں دی پئیاں نیں، اوہناں دے مذہبی اس حساب دے نال۔ تے اوہ فیر اس طرح بس میں دکھا دتا، لیکن بڑا تاریخی چرچ سی۔ اور ساڈے واسطے تے سارے نبی، سارے پیغمبر جو اللہ تعالیٰ نے بھیجے دنیا چ، اسی تے سب نوں مننے آں، سب دا احترام کرنے آں، سب ہی قابل عزت نیں۔ تے اوہ سارے نبیاں تے ساڈا ایمان اے۔ تے اس توں کی کہندے، اوہ میں لایا سی ایہناں دے حضرت عیسیٰ دی پیدائش دے حوالے دے نال۔ جیہڑا دن سی، میں کہیا چلو میں اج اس کیتھیڈرل دی لا دینی آں کہ بڑا ہی خوبصورت کیتھیڈرل اے، اوہ دیکھن والا شاہکار اے اوہ چیز، کہ اوہدی جیہڑی راہداریاں بنیاں نیں، جیہڑی بلڈنگ اور جیہڑی اینی اچی چھت اے کہ تسی کیمرہ میں فل گھمایا تے میں اوہنوں کیچ نہیں کر سکی۔ اینی اچی چھت اے کہ یقین نہیں آندا جدوں کریناں نہیں سن کس طرح بنا۔ فیر تے اس طرح ہی لگدا اے، یقین منو، میں جدوں ایسیاں کوئی بلڈنگاں دیکھنی آں، میں کہنی آں ایہناں نوں کوئی جنات بنا کے گئے نیں۔ ایہہ انسانی بس دیاں چیزاں نہیں۔ ایہناں نال بڑا پتھر استعمال ہویا اوہناں چ، اوہناں دی تراش خراش دیکھو، اوہناں the height دیکھو، ایہہ کس طرح ممکن اے؟ لیکن واقعی بہت شاہکار چیزاں نیں۔ تے ہن میں چلنی آں، میں فیر اس دن اوہ لا دتی سی اس وقت حساب دے نال، اوہناں دی مناسبت دے نال۔ تے فیر ملنے آں انشاءاللہ۔ میں کل جیہڑی اسی گئے آں، مینچسٹر گئے اور اوہدی ٹریفرڈ سینٹر دی وی میں کل جوڑ جاڑ کے کل لا دیواں گی انشاءاللہ۔ فیر تسی دیکھیو تے فیر ملنے آں اک نویں گل دے نال، نویں یاد دے نال۔ اللہ حافظ تے رب راکھا۔